الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله الطيبين الطاهرين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين يبيتون لربهم سجدا وقياما آمنت بالله صدق الله العلي العظيم بسم الله الرحمن الرحيم خيركم من تعلم القرآن وعلمه رواه البخاري قال النبي صلى الله عليه وسلم يا جابر إن الله تعالى خلق قبل الأشياء نور نبيك من نوره قال النبي صلى الله عليه وسلم كما تعيشون تموتون كما تموتون تبعثون قال النبي صلى الله عليه وسلم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما تمام حضرات ذوق نال شوق نال محبت نال جنہوں زبان اللہ نے ذکر واسطے دیتی ہوئے پڑھو اللہم صلی علی سیدنا ومولانا محمد وعلى آل سیدنا ومولانا محمد وبارک وسلم سب بڑی الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ اللہ پاک نے زبان اور لاتے بولن واسطے نہیں دیتی اللہ پاک نے زبان بازاراں دے وچ بولن واسطے نہیں دیتی اللہ پاک نے زبان لگ لگ تے بگ بگ کرن واسطے نہیں دیتی اللہ پاک نے زبان ذکر خدا واسطے دیتی ہے اور ذکر مصطفیٰ واسطے دیتی ہے اگر یہ زبان ذکر خدا وچ نہ بولے سی ذکر مصطفیٰ وچ نہ بولے سی بل بولے سی کتھاں سب بڑی الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا حبيب الله رب کرم چکر اسا گناہگاراں تے تینوں سونے نبی لجپال دا واسطہ گئی رب کرم چکر اسا گناہگاراں تے تینوں سونے نبی لجپال دا واسطہ گئی جے مصر دے وچ جا قید نبھائی مولا تینوں اس حسن جمال دا واسطہ گئی جے مصر دے وچ جا قید نبھائی مولا تینوں اس حسن جمال دا واسطہ گئی جے کوڑے کھا کے تے نبی نبی کیتا مولا تینوں اس حبش بلال دا واسطہ گئی تے جے غار دے وچ جا ڈنگ کھا دے مولا تینوں اس ابو بکر دی یاری دا واسطہ گئی جے 6 مہینہ دا لال علی اصغر دتا مولا تینوں اس علی اصغر دی شہادت دا واسطہ گئی جے 18 سالاں دا مسئلہ دا علی اکبر دتا مولا تینوں اس علی اکبر دی شہادت دا واسطہ گئی اس محفل نوں اس مسجد نوں انا ستانے نوں خلف اللہ مولا تینوں زہرا دے لال دا واسطہ گئی ملے گی جنت پیے گا کوثر ملے گی جنت پیے گا کوثر قبر میں ان کو ہی چین ہوگا نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہوگا حضور چلے معراج کو بلغ العلا بکمالہ حضور چلے معراج کو بلغ العلا بکمالہ اندھیرا تھا اجالا ہوا کشف الدجا بجمالہ اندھیرا تھا اجالا ہوا
کشف الدجا بجمالہ قرآن باخلاق کشف گوا حسنت جمیع خصالہ صدقا یقینا راسخا وصلوا علیہ وآلہ. اجلائے موضوع پیران پیر دستگیر حضرت پیر سید شیخ عبدالقادر جیلانی کے والد محترم نشان بیان کرنی ہے. حضرت پیر سید سکی شاہ جمال قطب کمال حضرت پیر سید محمد بابا ہریاور شیخ احسان تعاون والے ہو. اللہ پاک سب دانا اپنے بارگاہ کے اندر قبول فرماوے. عزیزان محترم و مکرم، اللہ تبارک و تعالی نے قرآن مجید فرقان حمید سچی کتاب لا ریب فیہ کتاب کل کتاباں دے نالوں افضل اور اعلیٰ کتاب اس کتاب کے اندر کوئی شک تے شبہ نہیں. جیڑا بندہ شک کرے وہ مسلمان ہی نہیں. اللہ تبارک و تعالی ارشاد فرماتا والذین یبیتون لربہم سجدا و قیاما کہ جیڑے اللہ والے ہیں اگر پوری رات قیام کے اندر کھڑے رہیں تو جو پوری رات ختم ہو جاتی ہے پر اللہ والے ادا قیام ختم نہیں ہوتا. پوری رات ختم ہو جاتی ہے اللہ والے ادا قیام ختم نہیں ہوتا. سجدوں اگر سجدے دے اندر چلے جاویں کئی او اللہ دے ولی ہیں جڑے ساری رات قیام دے اندر گزار دیندے ہیں، کئی او اللہ والے ہیں جڑے ساری رات سجدے دے اندر گزار دیندے ہیں. حضور غوث پاک پیران پیر دستگیر سید شیخ عبدالقادر جیلانی پیو ولو حسنی ہیں اور ماں ولو حسینی ہیں کہ آپ کے والد محترم حضرت پیر سید شیخ ابو صالح موسیٰ دوست جنگی کہ آپ دن نو روزہ رکھ دے ہن رات نو 1000 رکعت نفل پڑھ دے ہن. دن نو روزہ رکھ دے ہن اور 1000 رکعت رات نفل ادا کرتے ہیں. اور حضور غوث پاک رضی اللہ تعالی عنہ مسیرت غوث پاک کتاب کے اندر پڑھا ہے کہ آپ نے مسلسل 3 سال روزے رکھے. 360 دہاڑا آپ نے پانی دے نال روزہ افطار کیتا ہے اور پانی دے نال رکھا ہے. اور دوسرا سال آیا ہے 360 دہاڑا آپ جنگل دے اندر عبادت کرن واسطے گئے. اتھا کے پانی موجود کوئی نہیں، آپ وضو کر دین تیمم دے نال آپ درختاں دے پتیاں دے روزہ رکھ دین اور درختاں دے پتیاں دے روزہ کھولے دے. درختاں دے پتیاں دے روزہ رکھ دین اور درختاں دے پتیاں دے روزہ کھولے دین. پر تیجا سال آیا ہے آپ جنگل دے اندر گئے، نہ پانی موجود ہے نہ کوئی درخت دا سایہ موجود ہے. آپ ایویں روزہ ٹھپے دے رہے تے ایویں کھلے دے رہے. اے او حضور غوث پاک ہیں جنہاں نے 40 سال عشاء دے وضو دے نال فجر دی نماز ادا کی ہے. تو میں عرض پیا کردا حضرت شیخ ابو صالح موسیٰ دوست جنگی کہ آپ دن نو روزہ رکھتے ہیں اور رات نو 1000 رکعت نفل ادا کرتے ہیں. آپ ایک دن دریا دے کنارے دے وچ روزہ افطار کرتے نا، آپ دریا دے کنارے تے وضو میں فرمائندے ہیں اور آپ نے ویکھا تے دریا دے وچ ایک سیب لڑدا آندا ہے. آپ دے دل دے اندر خواہش ہو گئی میں اس سیب نو پھد لواں. آپ نے جدو سیب نو پھد لیا 2 سیب دے ٹکڑے کیتے، ایک ٹکڑا کھا لیا ایک ٹکڑا باقی ہے پیا. آپ جدو نماز پڑھن پین سر سجدے دے وچ رکھنے سبحان ربی الاعلی، جدو سر سجدے دے وچ رکھنے غیب دے وچ آواز آئی شیخ ابو صالح اے سیب کہندے کول پوچھ تے کھادا ہے، اے سیب کہندے کول پوچھ تے کھادا ہے. تو تے میں ہوں آپ بھلا پوچھواں آپ پتہ کہ دے گئی حق رکھنی کرتے ہیں او اللہ والے دی ایجا نشانی ہوندی ہے. آپ نے سیب نو جو چک مارا ہے تے آپ دے دل دے وچ غم پیدا ہو گیا قیامت والے دن میں رب نو کیا جواب دیساں. عزیزان محترم اللہ دے نبی مسجد نبی دے اندر بیٹھے ایک غلام آوے صبح دی نماز پڑھن واسطے آوے بعد دے وچ تے دعا ہی نہ منگے نماز تو پہلے چلا جاوے. صحابہ نے عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک تہاڈا غلام ہے نماز تہاڈے پیچھے پڑھدا ہے دعا نہیں منگدا چلے جاندا. اللہ دے نبی نے فرمایا جدوں صبح نماز پڑھن آوے یا دوسری نماز دے ٹائم اونوں تساں ایتھے بٹھا لونا. صحابہ
پاک نے بٹھا لیا. اللہ نے نبی نے فرمایا بیلیا اے نسا تو نماز میرے پیچھے پڑھتا ہے دعا نہیں منگتا ہے. عرض کرتا یا رسول اللہ میرے گھر دے نال ہے یہودیاں دا گھر تے یہودیاں دے گھر ہے کھجور اور کھجور دی شاخاں میرے گھر لٹکی ہوئی ہیں تے اودے تے پھل لگے کھڑوتے ہیں. میں سویر دی نماز پڑھ تے جلدی جلدی جانا ہاں مطلب میرے بال غیر مسلم دے گھر دے جڑی کھجی لگی ہوئی اودے ڈوکا چا تے منہ دے وچ نہ پا لویں. اوے اللہ دے پیارے صحابہ پاک دا غیر مسلم دی کھجور نہ کھاندے تے تو تے میں آپ سارے حرام رگڑی کھڑوتے ہیں. عزیزان محترم مکرم شیخ ابو صالح موسیٰ دوست جنگی آپ نے سر سجدے دے وچ رکھا ہے. غیب دے وچ آواز آئی شیخ ابو صالح سیب کہندے کول پوچھتے کھادا اے دل دے وچ غم پیدا ہو گیا. آپ نے ادھا سیب کھادا ہے ادھا سیب باقی ہے. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حدیث سید سبی احمد بخاری آل نبی اولاد علی عزیزان محترم مکرم حضرت شیخ ابو صالح موسیٰ دوست جنگی آپ دریا دے کنارے دے ٹر پین جیڑے پاسو پانی پیاندا یا آپ چلدیاں سفر کردیاں آپ دریا دے جدو کنارے دے پہنچے نا دریا دے کنارے دے ہوتے باغ سے بندہ او دی شاخ دریا دے وچ لٹکی کھڑوتی ہے. آپ نے دل دے اندر سوچائے کہ اے سیب اس شاخ تو ٹرٹ ہے دریا دے وچ گیا ہے. آپ جدو باغ دے وچ داخل ہوئے ایک چٹی سفید داڑھی والا بزرگ کھڑوتا ہے. اب سیب معاف کرامن والا بھی سید ہے تے ابو باغ والا بھی سید ہے. ساتھ کوئی چاہت کسی نیٹ آپ کردے نے آقا اے باغ کون لگے. آپ نے فرمایا اے میرا باغ ہے. عرض کیتی آقا اس تواڈے باغ دے وچوں ایک سیب ٹوٹا گئے دریا دے وچ ون ڈٹا ہے لڑدا جاندا ہے. میں دل نوں روزہ رکھدا رات نوں 1000 رکعت نفل پڑھدا ہاں. میرے دل دے اندر خواہش ہو گئی میں ادھا سیب کھا لیا ہے ادھا سیب لئی وندا میں معاف کراون واسطے آیا. سید عبداللہ نے دل دے اندر سوچا اے عام بندہ نہیں جڑا ادھا سیب وندا معاف کرے گا. اے خاص بندہ ہے اللہ دا نیک بندہ ہے اللہ دا دوست ہے. سید عبداللہ نے فرمایا شیخ ابو صالح نو ان کا سیب تینوں معاف کرے سا پر میری تینوں 12 سال نوکری کرنی پوسی اس باغ دی رکھوالی کرنی پوسی تا تینوں سیب معاف کرے سا. عرض کرتا ہے آقا چند نیاں دی زندگی ہے کٹ لے سا پر سیب دا معاف ہوتا قیامت نے رب نو میں کیا جواب دے سا. سبحان اللہ کھنا اللہ خرچہ ہوندہ ہے نہ خرچہ ہوندہ ہے جنت جو چرچہ ہوندہ ہے. عزیزان محترم آپ نے دل کے اندر سوچا کہ چند نیاں دی زندگی ہے 12 سال ان کٹ لینے تو چلو سیب معاف ہوتا ہے قیامت نے رب پتہ نہیں تو میں کیا جواب دے سا. آپ نے عرض کی تھی آقا میں نوکری کرتا ہوں. آپ نوکری کرتے رہے 10 سالوں تو بعد حضرت سید عبداللہ اوی نبی دیان تے اوی نبی دیان سید عبداللہ 10 سالوں تو بعد آپ دے باغ دے وچ آپ دے حجرے مبارک دے آپ دے آستانے مبارک دے مہمان آ گئے. آپ نے فرمایا شیخ ابو صالح انگور تروڑ دے لایا. آپ انگور تروڑ دے لایا دو تے پیش کیتے آپ دی مارگاہ چ. آپ نے فرمایا شیخ ابو صالح اے دسا انگور میٹھے ہیں یا کھٹے ہیں. عرض کیتی آقا مینوں نہیں پتہ میٹھے ہیں یا کھٹے ہیں. فرمایا 10 سال ہو گئے تینوں پتہ ہی کوئی نہیں. عرض کیتی آقا اگے ادھا سیب کھاتا ہے او ودا معاف کرے نہ ودا انگور چکھا انہاں دی پتہ کتنی سزا ہوسی. آپ باغ دے وچ ہوا اپن سارے بوٹیاں دا پتہ ہو گیا یہ میٹھا ہے یہ کوڑا ہے یہ کھٹا ہے یہ کانا ہے. او بھی سید آئی تے او بھی سید آئی. آقا ادھا سیب کھاتا ہے تے 10 سال ہو گئے نوکری ودا کرے نا انگور پانچ کھا لوا پتہ او دی کتنی سزا ہوسی. آپ نے انگور پیش کیتے مہمان چلے گئے 12 سال ہو کے 12 سالوں تو بعد حضرت سید شیخ ابو صالح نے اجازت مانگی. حضور تو سب فرمایا ہے 12 سالوں کے بعد ان کو اجازت ہو سی. آپ نے فرمایا اجازت دے سا پر میری ایک شرط ہے او تینوں قبول کرنی پوسی. عرض کیتی آقا کیڑی ہے. فرمایا میری دی ہے سر تو گنجی ہے اکھاں تو انی ہے زبان تو گونگی ہے کنا تو ڈوری ہے ہتھاں تو لولی ہے پیراں تو معذور ہے. او دے نال تینوں نکاح کرنا پوسی تاں تینوں سیب معاف کرے سا. او دے نال تینوں نکاح کرنا پوسی تاں تینوں سیب معاف کرے سا.
کیونکہ یہ حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ پہلے روز آپ کی ولادت باسعادت ہوئی تے جھاڑ دا موسم آئی تے لوگوں نوں چن نظر نہ آیا تے آپ نے جمدے باقی روزہ رکھا شہری دے ٹائم ماں دا دودھ پیتا وقت روزے دے افطار تو پہلے تک آپ نے دودھ نہیں پیتا روزے افطاری تو بعد دودھ پیتا ہے تے وقت عید دا چن نظر نہ آیا لوگوں نوں پتہ چلا یہ شیخ ابو صالح دے گھر سید جمع ہے جڑا آندے والا روزہ رکھا سی جدوں جھڑ بڑھ گیا لوگوں نوں چن عید دا نظر نہ آیا انہاں کا آؤ چلدے ہیں سید دے دروازے تے چل دے ہیں چل تے سید زادی دے کول پوچھ دے ہیں اگر دودھ پیتا ہی سی سحری تو پہلے تا وقت اج روزہ ہے اگر نہیں سی پیتا سحری تو بعد پیتا ہی سی تا وقت سویرے عید ہے وقت سویرے عید ہے اللہ والے تا جمدے اللہ روزہ رکھا ہے عزیزان محترم آپ نے فرمایا کہ میری دی ہے سر تو گنجی اکھاں تو ہے انی زبان تو ہے گنگی کرنا تو ہے ڈوری ہتھاں تو ہے لولی پیراں تو ہے معذور او دے نال تینوں نکاح کرنا پوسی آپ نے فرمایا چاند دیاں دی زندگی کاٹ لے سا شان منظور سیب دا معاف ہونا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری سید فصیح احمد بخاری آل نبی اولاد علی آپ نے دل دے اندر سوچا کہ چاند دیاں دی زندگی سیب دا معاف ہوتا ہے آپ نے کیا کا شرط منظور ہے آپ سید عبداللہ نے آپ نے نکاح مبارک پڑھایا نکاح مبارک پڑھاون تو بعد حضرت سید شیخ ابو صالح آپ حجرے مبارک دے اندر چلے گئے آپ جدو حجرے مبارک دے اندر گئے ہیں اگے ویکھ دے ایک حسین جمیل عورت تے قرآن دی تلاوت بیٹھی کر دیے محمد دے درود و سلام بیٹھی پڑھ دیے آپ جلدی جلدی اسے قدمت واپس آئے آپ نے سر پدا بہ گئے دل دے اندر سوچا اگے ادھا سیب کھادا ہے 12 سال نوکری کیتی ہے ہن غیر عورت نظر پہ گئی ہے اے نہیں پتہ نہیں کتنی سزا سی آپ سر پد دے بیٹھے آپ سید عبداللہ حجرے مبارک دے وچ جو باہر نکلے فرمایا سیدہ اندر نہیں گیا عرض کیتی آقا تسا میں عورت رتی منقوا اے حسین جمیل تے قرآن دی تلاوت بیٹھی کر دی تسا فرمایا زبان تو گنگی ہے اے تو قرآن دی تلاوت بیٹھی کر دی محمد دے درود و سلام بیٹھی پڑھ دی آپ نے فرمایا سیدہ میری گل سن آپ نے کول بٹھایا بٹھاون تو بعد آپ نے فرمایا میں تینوں فرمایا ہے کہ میری دی ہے سر تو گنجی 60 سال میری بیٹی دی عمر ہے آج تائیں اس سر تو دوپٹہ نہیں لگایا میری بیٹی دی 60 سال عمر ہے 60 سال آپ دی عمر مبارک آئی آپ دا نکاح مبارک ہویا ہے خطبات سمدانی کتاب دے اندر لکھو ہے محمد فاضل سمدانی نے لکھا ہے 61 سال آپ دی عمر مبارک آئی تے حضور غوث پاک پیدا ہوئے آپ دی عمر مبارک 61 سال آئی پائی آپ نے فرمایا کہ میں تینوں فرمایا ہے کہ میری دی سر تو ساری زندگی دوپٹہ نہیں لایا میں تاں کہ میری دی سر تو گنجی ہے میری دی 60 سال عمر ہے میری دی کہہ دی اکھچ اکھ بات نہیں نٹھا غیر محرم نو ان اکھاں دے نال نہیں نٹھا میں تاں کہ میری دی انی ہے اے میں تے وقت کرنا تو ڈوری ہے میری دی 60 سال دی عمر وچ غیر محرم دی گل نہیں سنی میں تے وقت زبان تو گنگی ہے 60 سال دی عمر وچ غیر محرم دے نال گل نہیں سی کیتی میں تے وقت ہتھاں تو لولی ہے ساری زندگی غیر محرم دے ہاتھ وچ ہاتھ نہیں سی دتا میں تے وقت بار پیراں تو اے معذور ساری زندگی اس اپنے حجرے جو قدم ہی باہر نہیں چاہیا اگر ماں اتنی رکھوالی کرے تے وقت بچو سید کی میرا پیدا ہوئے بچو حضور غوث پاک کی میرا پیدا ہوئے حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ پیدا ہو گئے آپ کی ولادت باسعادت ہو گئی آپ فرماتے ہیں کہ میری 6 سال عمر مبارک آئی میرا باپ دا سایہ دنیا تو اٹھ گیا تے میں ایک دن بیل لے تے داند لے تے فصل دے اندر گیا حل مارن واسطے غیب دے وچوں آواز آئی عبد القادر تو اے کام کرنی ہے جیڑی خاطر تینوں بھیجا ہے او کام کرو عبد القادر تو اے کام کرنی ہے جیڑی خاطر تانوں بھیجا ہے او کام کرو حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے قرآن دے نال اتنا پیار ہے آپ دیوار تے چڑھے نہ قرآن دی تلاوت آپ حجرے مبارک تے چڑھے نہ قرآن دی تلاوت آپ بازار دے وچ چلے نہ قرآن دی تلاوت آپ گھر دے وچ رہنا قرآن دی تلاوت جدوں باپ دا سایہ دنیا تو اٹھ گیا آپ دی اماں جان ام الخیر ام فاطمہ نے
حضور غوث پاک نو لیا تے آپ دے ابے جان سید عبداللہ دی بارگاہ چا گئیاں. آپ دی 6 سال عمر ہے. آپ دے استانے تے سید عبداللہ دے استانے تے جی میں آج آپ سید سکی شاہ جمال دے استانے دے ہوتے اور سید اسد علی بخاری دے استانے دے ہوتے آپ آئے بیٹھے ہیں اور سید شبیہ احمد سید فصیح احمد کی زیارت کرن واسطے. تو عزیزان محترم لوگ بھی ایویں آندے ہن, لوگ دعا کرن واسطے آندے, بیمار آندے ہن تے شفا لے تے جاندے ہن. آپ حضور غوث پاک ایک دن بچے دے نال باہر کھیڈتے کھڑوتے ہیں. ایک مائی دا بچہ بیمار آئی پیا. انہوں نے لوگوں کو پوچھا کوئی حکیم دسو, کوئی طبیب دسو, کوئی ڈاکٹر دسو. ایک راہ دے وچ بندہ ٹکرا, او منن والا سید نو تے آپ نے فرمایا تو انج کر, اے سید عبداللہ دا جڑا آستانہ ہے نا ادھے اس بچے نو لئی ون, اے دعا چ منگدا رب شفا چ دیندا ہے. اے دعا منگدا ہے رب شفا چ دیندا ہے. جدو مائی بچہ لیتے آپ دی بارگاہ چاہیے تے سید عبداللہ دے دروازے دے اندر قدم رکھے سی. عرض کی سید بادشاہ بچہ بیمار ہے, رب دے دعا منگو رب نو شفا دے. آپ نے عرش نو اللہ تے لکھا, آپ نے فرمایا اے دی زندگی مک گئی, اے دی زندگی مک گئی. اجے منہ مبارک بند نہیں ہویا, بچے نے ہنکی لئی تے دنیا تو وصال کر گئے, پردہ پا گئے. روندی روندی واپس جو آئیے, روندی جاتی ہے, آدھی جاتی ہے. لوگ آتے ہم سید دے دروازے تے جاؤ تے بیمار لے تے جاؤ تے شفا پا تے آؤ, میں صحیح لے تے گئیاں تے میں مرو یا واپس لے گئیاں. حضور غوث پاک رضی اللہ تعالی عنہ دی 6 سال عمر مبارک ہے, 6 سال عمر مبارک. آپ نے فرمایا میرے نانے دا گلہ میں نہیں کرتی ہے, میرے نانے دا گلہ میں نہیں کرتی ہے. آپ نے فرمایا سید نے کیا فرمایا ہے؟ آخر لگی سید نے فرمایا تواڈی عرش مولا تے بچے دی زندگی ختم ہو گئی ہے. آپ دی عمر چھوٹی آئی, گل وڈی کیتی. آپ نے فرمایا جدو تو گئی ہمیں سید دے دروازے تے, جدو سید نے فرمایا ہے یہ دی عمر ختم ہو گئی ہے تے تو اگے تے عرض کرے اج اے دی عمر لکھی ہوئی زیادہ ہوندی تے تیرے بوئے تے لایا ہونا ہے. موت آئی گھر نہ لاتے بیٹھی رمہا. اللہ کا قرآن فرماتا ہے یمحو اللہ ما یشاء و یثبت عنده الکتاب. اللہ والے لکھی تقدیر مٹوا دیں, جے نہ لکھی ہوے تا لکھوا دیں. حضور غوث پاک نے جدو ایک گل کیتی ٹرن لگی ہے, آپ نے فرمایا مائی ہن اندر نہ مانی ویکھ تیرا بچہ زندہ ہے. اما ہن پیچھے نہ ون سید دے کول, ویکھ کپڑا اٹھا تیرا بچہ زندہ ہے. جدو مائی نے کپڑا اٹھایا ہے, بچہ ہلدا پیا ہے, پھرکدا پیا ہے. جدو ہوٹ مبارک پھرکدے پایا, آپ نے کان اما نے لایا ہے تے قرآن دی تلاوت جاری ہے بھائی. آپ سید عبداللہ دی بارگاہ چ لے گئے. آپ نے فرمایا کہ آپ نے عرض کی میں تیرے دروازے دے اوتے لے تے آئی ہاں, اتھا کر مر گیا ہے. پیر ایک چھوٹا جہا بچہ کھڑوتا ہے, اس رب دے اگے دعا منگی, رب میرے بچے نو زندہ کر دیتا ہے. آپ دے نانا جان سید عبداللہ نے آپ نے اپنا عصا مبارک پڑھا ہے. حضور غوث پاک دے پیچھے لگ گیا ہے. عمر چھوٹی ہے, کرامتاں بڑیاں کھڑا بھی کہندا ہے. عمر چھوٹی ہے, کرامتاں بڑیاں کھڑا بھی کہندا ہے. آپ عصا مبارک لے تے پیچھے پیچھے مدرہ کیتا ہے. حضور غوث پاک چلدے چلدے قبرستان دے اندر پہنچے. قبرستان والے نو فرمایا کہ قبرستان والے میرے نانے کو مینوں بچا لو, میرے نانے کو مینوں بچا لو. اگو قبرستان دے اندر 360 مردہ کھڑا ہو گیا, 360 مردہ کھڑا ہو گیا. اے حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ شان. اور حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ ایک دن جاندے پہن تے آپ کی جڑی دستار مبارک آئی نا 70,000 دینار کی دستار مبارک بندے ہیں, 70,000 دینار کی. آج کوئی مولوی چنگی ٹوپی پا لے یا پیر چنگی ٹوپی پا لے, لوگ آتے ہیں جی مولوی تے پیر چھلی جاندے ہیں, مولوی تے پیر چھلی جاندے ہیں. آپ 70,000 دینار کی دستار مبارک بنتے ہیں. تے نماز دا وقت ہو ہے کہ چور چوری کرن پیا جانا ہے. تو چور چوری کرن جو جانا پیا جاتے آپ کی نظر حضور غوث پاک کے جو پہنا تے دستار والے پاسے ویکھو سکل ہے کہ کیا جانا 70,000 دینار دی دستار ہے یا چورائی نہ تے بس میرا کام بن جاسی. حضور غوث پاک دے پیچھے پیچھے جاندے رہے. حضور غوث پاک دریا دے کنارے تے گئے. آپ نے وضو فرمایا, وضو فرماون تو بعد آپ جو سر دا مسح کرن لگے نا تے آپ نے دستار مبارک ایتھے رکھی تے لاڑ دے پیچھے لٹکا بھی آئے نا, چور کا بارا کام بن گیا. بس وہ لاڑ چھکتا تے ایلی بن ہونا. جدو چور نے لاڑ پھدا ہے, حضور غوث پاک نے رب دے بیان کیتی ہے یا اللہ ہے چور آیا چوری کرن بیٹھا پر ویکھ لاڑ کہیں نہ پھدی بیٹھا ہے. یا اللہ
اے چور آیا چوری کرن بیٹھا ہے پر ویک لڑ گئی نہ پتی بیٹھا ہے حضور غوث پاک نے موڑ تے پیچھے ویکا وقت دا کتب چا بنایا وقت دا کتب چا بنایا حضور غوث پاک رضی اللہ تعالی عنہ دی شان اور نانے دی شان بھی سنی ہوئے اور ایک شان ڈال کے دی سنو آپ دی پھپھی جان حضرت سیدہ اما عائشہ رضی اللہ تعالی عنہ آپ حجرے مبارک اندر عبادت بیٹھی کرتی ہیں تے گلان دے وچ بارش نہ دی آئی لوگ دعاواں منگ منگ تے تھک پئے تے رب نے دعا قبول نہ کی تھی سارے نے مشورہ کیتا کسے دے چنگے دروازے تے چلیے چنگے دروازے تے جاسو او دعا منزل رب بارش عطا فرمائے سی بڑا بزرگ بیٹھا ہو سکتا آؤ چل دے اے سید دا دروازہ ہے آدم سیدہ دی ساری رات عبادت کر دیے سیدہ دی ہاتھ چاہتے دعا منگ سی رب بارش عطا فرمائے سی ساری کلکت کٹھی ہوتے سید دے دروازے تے آئیے انہی کھڑکائی نے آواز آئیے جی کون عرض کیتی اصل فلانے علاقے چوائے کرتے ہیں تے بارش نہیں پہ آدھی دعا منگو اللہ پاک بارش عطا فرماوے سید عائشہ رضی اللہ تعالی عنہ آپ نے ہاتھ چاہتے دعا منگی اور جھاڑو چاہتے نعرہ تکبیر آلے نبی اولاد علی جو دنیا نا سید بادشاہ دے دروازے دے چل دے آئیے عرض کر دیں بی بی جی رب دے اگے دعا منگو بارش نہیں بھی آندی رب بارش عطا فرماوے اللہ دی نیک بندی نے سید زادی نے آپ نے جھاڑو چاہتے اپنے بیڑے دے وچ لکھتا ہے رب دے اگے عرض کیتی ہے یا اللہ جھاڑو میں ماں دیتا ترکا تو کر دے یا اللہ جھاڑو میں ماں دیتا ہے ترکا تو کر دے آپ کو سیدزادی نے ادھے ہاتھ واپس نہیں کیتے بارش پہلے جاری ہو گئی گوڑے گوڑے جتنی بارش ہو گئی ہے بال بندہ نے سید دے دروازے تے عرض کی تھی بی بی جی رب دے کے دعا منگو بارش زیادی پہ آتی ہے تے گوڑے گوڑے جتنی بارش ہے کچے مکان ہیں ڈیک حسن آپ نے رب دے کے دعا منگی یا اللہ تین تھوڑی بارش آتی تو سر زیادی پروا دیتی ہے رب نے اٹھائیں کے روک لے اللہ پاک تواڈی اور میری حاضری اپنی بارگاہ کے اندر قبول منظور فرماوے و آپ کے دعوانا الحمدللہ رب العالمین